ایہدے کول اک واری نا، ایہہ کرا دے، ایہہ کرا، ایہہ کرا دے، ایہہ کرا دے، ایہہ۔ آپ انج کردا تے کدو ہلدا۔ تینوں نظر آؤن ڈئی اے نا کدو۔ ایہہ کاکا، دوسری بچی میری۔ ہاں جی، ہاں جی۔ ہن ایہہ اک تہاڈے نال ہوئے گی تے اک اوہدے نال ہوئے گی۔ بس۔ نہیں، میرا ایہدے نال ہی ہونا۔ ٹھیک ہے۔ اوہ نہیں چاہیدی رہن۔ نہیں، میں اس کے ساتھ ازدواجی زندگی گزاروں گا۔ کتنا چھونا میرا۔ توں ازدواجی۔ ہاں جی۔ تے میں مزے والی، مزے والی۔ آئے کتنا چھونا نی میرا کاکا، نی ہتھ تے چھڈ دے۔ کتنا چھونا۔ کدو، کدو، کدو۔ چلو، کھیلو، کھیلو، ٹھیک، بعد چ کراں گے۔ ادھر آ، ادھر آ۔ میں تیرے نال ویاہ کرنا۔ ہاں، میری گل سنو۔ تینوں یاد اے، اسیں ٹیوب ویل تے جاندے ساں؟ ہاں۔ ہاں، تے توں نہر چ چھال، اوہدے چ ٹیوب ویل چ چھال ماردی سی۔ ماری سی۔ اتوں میں آؤندا ساں۔ ہاں۔ فیر اتوں یاد اے، اک واری نہر تے نہاؤن گئے سی۔ آہا۔ بیگم صاحبہ نے چُبھی ماری، توں پچھے ماری۔ آہا۔ اوہ نہر دے وچ چار پنج کدو تردے ہون۔ پتہ نہ لگے ایہہ کدو اے یا اوہ کدو نیں۔ توں گھڑی کو مگروں ادھر کاہدے لئی بھین پیش کری جان ڈیا ایں؟ تے کدو ای اے، ہور کیہڑا توں سٹرابیری اے؟ پچھ لے کون اے جی؟ چلو کوئی گل ہی نہیں۔ کدو لین آؤنا، میں تیرے ہتھ چ کریلا پھڑا دینا، ایہہ ذہن چ رکھ لے۔ سالیا، تیرے کول کریلا ہوندا، توں کڑی کول چپیڑاں کھاندا؟ باہری برسی کٹن گیا تے کھٹ کے لیاندا ڈڈو۔ تہانوں ساریاں نوں تہاڈی ماں دی قسم، اک واری کہو ایہنوں۔ چل کیہڑی گل، کیوں غصہ کر رہے کدو؟ چل، جدوں تیرا میرا ویاہ ہوئے گا۔ جانو، تاں ساڈا میرا ویاہ ہوئے گا تے ساڈی سہاگ رات کتھے ہوئے گی؟ سوئٹزرلینڈ۔ رڑھے تے، رڑھے تے، رڑھے تے۔ سوئٹزرلینڈ۔ نو۔ نہیں، نہیں، رڑھے تے۔ یو کے۔ نہیں۔ اٹلی۔ نو۔ فرانس۔ بالکل وی نہیں۔ پیرس۔ نہیں۔ فیر اکو ہی جگہ بہت اچھی ہے۔ ہاں۔ کدو پورے۔ ہاں۔ گل سن لے۔ بس، ماما جی، ایہدے نال میرا اج ہی نکاح پڑھا دیو۔ ہاں؟ اج ہی، اج ہی نکاح۔ اج ہی ہوئے گا نکاح۔ اج ہی۔ ٹھیک ہے، دوواں دا نکاح۔ اوئے، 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 آ گئی۔ اوئے ماما، اوئے ماما، اوئے، اوئے، گل سن، او گل تے سن، او گل سن، او گل سن لے۔ او میں نہیں کردا تیرے نال ویاہ۔ او میں نہیں کردا اوئے۔ او میں نہیں کردا۔ او ویکھو، او جند نے سارا کدو چھل دتا پھڑ کے۔ اوئے نہیں، اوئے نہیں، اوئے، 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 مار، مار، او گل تے سن، او گل تے سن، او گل سن، او گل سن، او گل سن، گل سن میری۔ اوئے، اوئے، گل سن۔ اوئے، شادی تے نہیں مار سکدا ہوندا۔ او جیہڑی اوہنوں نہیں تمیز۔ او توں میری بھین آ، او توں میری بھین آ۔ اوئے، اوئے۔ دھیان نال، دھیان نال ابا، ابا بچا کے۔ جن بھائی، جن بھائی۔ ایہہ مارن لئی اے کہ برتن منجن لئی اے؟ او پرے دفع ہو۔ جن باجی، جن باجی، جن باجی، تہاڈا ویاہ نہیں ہوئے گا، تہاڈا ویاہ نہیں ہوئے گا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، میں جن ڈک کے آیا۔ او ماما، ایہنوں کی اے؟ اوئے، ایہنوں جن اے۔ او کنجر جیہا جن، نچاؤندا صحیح او۔ ہاں بھائی، کرنا ای ویاہ؟ ہاں بھائی۔ ہیں؟ ویاہ۔ ایہدے نال ویاہ کرنا؟ کر تے لواں، میرے کپڑے بہت لگنے آ ایہدے تے۔ میں ایہدے نال نہیں کرنا۔ توں کیہدے نال کرنا؟ میں ایہدے نال کرنا۔ او نہیں، نہیں لالا، ایہہ تے میری منگ اے۔ نہیں، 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 نہیں۔ پہلے توں ریجیکٹ کیتی اے یار۔ ادھر، ادھر آ، ادھر آ، میں تینوں دسنا۔ لو جی، تسی صلاح کر لو، میں ذرا اندر چلاں۔ توں کدھر؟ ایہہ میں تہاڈی تدفین دا سامان اندر رکھ آواں۔ بے وقوفا، میرا ایہدے نال ویاہ ہو جائے گا نا، ہاں۔ جائیداد ہو جائے گی میرے ناں۔ اچھا۔ تے بعد چ جتھے کہویں گا تیرا بھاویں انگریزی نال، اوہدے نال کرا دیاں گا۔ نہیں، نہیں لالا۔ ہاں۔ نہ کرایا، میں تینوں رگڑ دینا ای۔ ہاں، ہاں۔ ٹھیک اے ماما جی، میں ایہدے نال کراں گا۔ لیکن میری اک شرط اے۔ کی ماما جی؟ میں پہلے اس کڑی دا ویاہ کرنا۔ ہاں۔ اوہدے واسطے کوئی بندہ ڈھونڈ کے لیاؤ۔ ٹھیک۔ چاہے پیسے دے کے لیاؤ، چاہے کسے کول اغوا کر کے لیاؤ، کسے دا بندہ مار کے لیاؤ، مینوں کوئی اعتراض نہیں۔ پہلے کڑی دا ویاہ ہوئے گا، فیر تہاڈا ہوئے گا۔ بس ٹھیک اے، اسی ہن بندہ لبھ کے لیاواں۔ جنی دیر تک بندہ نہیں آؤندا، اسی اونی دیر تک نہیں بننا۔ او ساتھی، بکواس نہ کر۔ او ساتھی۔ او کی تکلیف اے توں کی؟ او ڈاکٹر آیا ہیگا۔ کیہڑا، فیملی ڈاکٹر؟ او آیا ہیگا۔ ڈاکٹر امتیاز؟ او۔ بلا کے لیا، ایس ویلے دورہ پیا بی بی جی نوں۔ اے ڈاکٹر۔ آرام آ جائے گا، شکر اے آ گیا۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ ڈاکٹر امتیاز صاحب، تہاڈی بڑی دیر دا او، نو ٹینشن، نو پریشانی دی کوئی گل نہیں کرنی۔ مشکلاں دا حل کڈھ لو۔ میں کہنا جی، لندن، ہائے۔ امریکہ، صدقے۔ آسٹریلیا، صدقے۔ فرانس، ہائے۔ کینیڈا، ہائے۔ کسے اک ملک چ مینوں پہنچا دے نا توں۔ جی؟ میں اوتھوں اک ڈگری حاصل کرنا چاہنا۔ ایس ویلے اوہ جن کڈھ دیو کسے طریقے نال، تہاڈی مہربانی۔ اک منٹ، اک ٹیکہ لائی دا، دوجا ٹیکہ لانا نہیں پیندا۔ کیہڑا؟ ایہہ پرے منہ کرنا، اکھ بند کرنی۔ ایہہ آواز آندی اے، اک ٹیکے دی بیماری اے، دسو بیماری کی اے؟ اوہ کی بیماری اے؟ یار، میں تینوں کتے ویکھیا اے۔ میں وی تینوں کتے وکھایا اے۔ ایہدا ابا سائیکل توں ڈگا۔ ایہدی ماں چک کے لے گئی۔ ایہہ لاری اڈے منگدا ای۔ ایہہ لاری اڈے دیندا جے۔ ایہہ کم تسی شروع کرنا جے۔ ایہدی بھین نے کینوں رکھیا؟ ایہدی بھین نے مینوں رکھیا۔ تیری دے آ بچیا، کیہڑا ڈاکٹر اے توں؟ ڈاکٹر دا ڈاکٹر وی انسلٹ کردا۔ ڈاکٹر نوں چھیڑیا کریے۔ اک منٹ، میں سمجھ گیا علاج کی اے۔ او بھائی، منہ پرے کر لے۔ او ڈرا بعد چوں لئیں بھائی۔ کچھ وی نہیں ہونا۔ کدی سکولے کن نہیں پھڑے، کن پھڑنے توں۔ نہیں ٹھیک۔ ڈاکٹر صاحب اندر چلو، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب اندر، بچی نوں دورے پین ڈئے نیں، اندر آؤ۔ دورے پے رہے نیں؟ ڈاکٹر امتیاز صاحب، تسی ساڈی آخری ہوپ۔ بچی نوں دورے پے رہے نیں؟ ہاں جی، ہاں جی۔ اوہنوں کسے ڈاکٹر نوں وکھاؤ فیر۔ تے سالیا توں کمیٹی گھر چ لگا ایں۔ میں ڈاکٹر نہیں ہیگا۔ تے اصل ڈاکٹر کتھے؟ اصل ڈاکٹر تے باہر اے، میں کمپاؤنڈر ہاں اوہدا۔ او بلا اوہنوں یار۔ ڈاکٹر امتیاز صاحب۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ آہ ویکھو نا۔ پہلے راؤنڈ چ ٹیم باہر۔ آ گیا ڈاکٹر، آ گیا ڈاکٹر امتیاز آ گیا۔ ہے کوئی اللہ دا بندہ جیہڑا ڈاکٹر نوں چاہ دی پیالی پیاوے؟ سر جی، آپ پروفیسر ہیں۔ ڈاکٹر آ گیا، آلو لے، گوبھی لے، ڈاکٹر آ گیا۔ ڈاکٹر منگن والا اے۔ ڈاکٹر آ گیا۔ سر، تہانوں میں پچھان لیا۔ تسی مینوں ڈاکٹر سمجھے ہو؟ ہاں جی، ہاں جی۔ بالکل صحیح سمجھے ہو۔ لو، تہاڈے ول میں آ گیا۔ ہاں۔ جاؤ، کوئی دیگ دوگ پکاؤ۔ کاہدے لئی؟ بس ایویں لوکاں نوں کھواؤ۔ میں نے آپ کو پہچان لیا سر۔ ارے کیسے پہچان لیا؟ نمستے، ڈاکٹر شکلا۔ ارے گپتا جی، آپ ادھر رہتے ہیں؟ آپ رامو کاکا کے بیٹے ہیں نا، جو مندر کے پچھواڑے رہتے تھے، جن کی موسی کے ساتھ بلاتکار ہوا تھا؟ نہیں، نہیں، نہیں۔ اچھا، تم دلیپ دوشی کے بیٹے ہو؟ اوہ تے سپنر سی کھبا۔ اوہ جیہدا دوست کوئی نہیں سی۔ وہی تھا نا؟ ہاں۔ ہاں، نہیں، وہ میرے چچا موسی کے بیٹے تھے میرے۔ اچھا، سکسینہ کے ساتھ رہتے ہو تم؟ ہاں۔ او شکر کرو، انہاں کول ٹائم نہیں ہیگا۔ ہاں، وہی ہے نا۔ ساڈے کول نہیں، نہیں۔ اچھا۔ اک مریض آیا۔ ہاں۔ کہندا، میں نہیں بچنا، میں نہیں بچنا، میں نہیں بچنا۔ فیر؟ میں کہیا، جدوں توں بچنا ای نہیں تے ساڈا وی ٹائم ضائع کرنے آں۔ یا توں ہے۔ ہر مرض دا علاج اے۔ ایہہ تہاڈے محلے دے ڈاکٹر صاحب نے جدوں کلینک کھولیا، ہاں۔ ایہہ قبرستان کتے اک دو قبراں ہوندیاں سی۔ ہاں۔ اچھا جی۔ جاؤ دیکھو، اللہ دی رحمت نال رونق لگی اے۔ اچھا، سارا قبرستان تہاڈی وجہ؟ چکر لا کے، ساڈا اپنا طریقہ اے۔ اچھا جی۔ ڈاکٹر، اک مریض آیا، کہندا، میرے موڈھے چ بڑی درد اے، بڑے علاج کرائے، باہروں وی علاج کرایا، نہیں صحیح۔ فیر؟ میں کہیا، میرا اپنا طریقہ اے۔ ہاں۔ میں اپنے کلینک دا پیڈسٹل فین لاہ کے اوہدے موڈھے تے رکھیا۔ اچھا۔ میں کہیا، جیہڑا درد کردا سی۔ اچھا۔ میں کہیا، چکر لا کے آ لان چ۔ اچھا۔ اوہ گیا، آیا ای نہیں واپس، پکھا ای لگ گیا۔ ڈاکٹر صاحب، میں تہانوں دس نہیں سکدا کی گل کی اے، گل کی اے؟ ڈاکٹر صاحب، ایہنوں چیک کرو۔ کرو، چیک کرو۔ ساہ لوو، ہور لوو، اک زور دی لوو۔ صاحب جی، ایہہ دل چ سوراخ اے۔ چلو جاؤ، ساڈے سون the time ہو گیا، نکل جاؤ۔ او سر۔ گل سنو۔ ہاں، کیا حال ہے؟ کون ہے؟ پتہ نہیں، ایہہ پیش کردے نیں۔ ایہہ میری ہون والی بیوی اے جی۔ اسسٹنٹ ہے؟ نوکرانی اے، نوکرانی اے، میں نوکر ہاں جی۔ اچھا، ہون والی بیوی اے۔ ہاں، ویاہ کرن لگے آں۔ ہالے ہون والی نا، ہوئی تے نہیں نا۔ بڑی مشکل میں اوہنوں پاک کیتا۔ گل کی اے، مسئلہ کی اے؟ ڈاکٹر نوں کیوں بلایا؟ ڈاکٹر، کیوں بلایا؟ ڈاکٹر، ساڈی بی بی جی نوں جن چمبڑ گئے نیں۔ نہیں۔ جن چمبڑ گئے نیں۔ جن اس دور چ ہے ای نہیں۔ 200 سال پچھے لے گیا مینوں۔ جن کتھے اس دور چ؟ نہیں، ڈاکٹر صاحب۔ جن بوتل چ ہوندا، کتھے ہوندا؟ جن نہیں بوتل چ آ سکدا، بھاویں 1.5 لیٹر دی ہووے، بھاویں جمبو سائز ہووے۔ فرضی گلاں، تسی فرضی گلاں بنائیاں۔ اوہ جن نہیں ہوندے۔ بابیا کو جاندے ہو، جن، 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 جن کوئی نہیں۔ میں آہ ویکھیا، اوہدی اکھ ایتھے چلے جاندی، گٹا ایتھے آ جاندا، ایتھوں متھے توں دند لگدے نیں، ایتھوں گلاں کردی اے۔ میں آہ ویکھیا۔ ایلوپیتھک جن نوں مندا ای نہیں، جن اس دور چ ہے ای نہیں۔ اوہدا سازو سامان ایدھر اودھر ہو جاندا۔ میں کہندا کدی گٹا ایدھر، کدی گوڈا ایتھے، کدی اکھاں تھلے۔ اوہ تے سایہ نہیں کوئی، ہمسایہ جے۔ ہیلو۔ او میں اپنے اکھیں ویکھیا جن، جا کے ویکھو تے سہی۔ آپ نے دیکھا؟ ہاں جی، میں نے بھی دیکھا۔ اوئے ڈاکٹر، اوئے ڈاکٹر، کیا کر رہے؟ اوہدی والی وی لاہ لئی۔ والی لاہ لئی۔ نازک چیز سی نا۔ چورا جیہا۔ یہ کون ہے؟ ایہہ کیہڑا کمپاؤنڈر رکھیا تسیں؟ ایہنوں تاں باہر کڈھو نا۔ کوئی بات نہیں، یہ ایسا ہی ہے۔ آپ میرے ساتھ ایک کپ چائے پیے۔ فیس جمع کرو جی۔ ہاں، میرا مطلب ہے، اوہ پیشنٹ کتھے ہے؟ اندر آؤ، میں تہانوں بلاواں۔ اچھا، اوہ اندر ہے پیشنٹ۔ میں کہیا پتا نہیں ایہہ چ جن نیں۔ ڈاکٹر صاحب، میں کہیا نکل گئے جن۔ تسیں بچا سکدے او۔ جن اندر ہیگا جی، آؤ۔ جن کوئی نہیں جے۔ میں بلانا جی۔ تسیں اوتھے کھلوو، میں تہانوں جن کوئی نہیں آ۔ جن اس دور چ ہے ای نہیں۔ جن، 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 جن۔ صاحب جی۔ جن، جن، جن۔ اے باہر آؤ۔ ارے! میں جاندا ای نہیں اوہنوں۔ ڈاکٹر صاحب، آپ مجھے نہیں جانتے؟ ہاں، سوری، میں تو آپ کا فیملی ڈاکٹر ہوں۔ ہاں، ڈاکٹر امتیاز صاحب۔ مجھے تو ساری فیملی کا پتہ ہے کہ کون کتنے گانے کر سکتی ہے۔ کیا ہوا ہے جی؟ میرا مطلب ہے کہ میں ساڈیاں ایتھے ڈانس کردیاں؟ نہیں، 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 میرا مطلب میں فیملی ڈاکٹر ہوں۔ ہاں۔ سب کو جانتا ہوں میں۔ ڈاکٹر صاحب، اصل میں بات یہ ہے کہ آپ میری بچی کا علاج پچھلے کافی عرصے سے کر رہے ہیں۔ ہاں۔ لیکن بچی کو کوئی افاقہ نہیں ہو رہا۔ دیکھیں، میری بات سنیں۔ میں یہ چاہتا ہوں کہ بجائے اس کے کہ آپ کو، میں کہتا ہوں کسی بزرگ کو دکھایا جائے، کوئی دم کرایا جائے۔ اچھا۔ بچی میں ایکچولی جن ہے۔ اچھا، آپ اردو بولتے ہیں، لگتا ہے اخراج مشین خراب ہوئی ہے۔ نہیں، نہیں، جن ہوندا ای نہیں جناب۔ ایہہ تہاڈا خیال اے، جناں دا کوئی وجود نہیں۔ دیکھیں، میری بات سنیں۔ کہیا وجود نہیں؟ کیہنے کہیا بھئی جناں دا وجود نہیں؟ میں انج کہیا؟ جناں دا وجود ہے۔ تسیں جن ویکھیا؟ جی، میں ویکھیا۔ بچی چ وڑیا جیہڑا؟ بچی چ کداں وڑیا؟ تہانوں پتا ہوئے گا کیویں وڑیا۔ چول دیا بچیا۔ او تسیں میرے نال گل کرو، دنبہ کڑاہی صاحب۔ آپ سے بات کر رہا ہوں، چاچا کالا شاہ کاکو۔ میں میری بات سنیں، کنک والے بھڑو دے۔ آپ کنا عرصہ ہویا بچی نوں جن چبڑیا؟ جی۔ اوئے موٹر بند کر دیو، ٹینکی بھر گئی جے۔ او تیری کسے نے نہیں سنی، ایتھوں ای سوئچ چک دے۔ اک منٹ، میں ڈاکٹر صاحب۔ اسے والے تے ہتھ دتا، میں اج بہہ گیا۔ اوئے مبارک ہووے، دو نیں۔ اوکے۔ اچھا ڈاکٹر صاحب۔ جی۔ میں کیا توں پورے علاقے چ سارے بندیاں دا ادب کریا کر۔ کیوں؟ پتا نہیں کیہڑے ویلے کیہڑا پیو نکل آوے۔ والدہ تیری کوئی نہ نہیں ہوئی؟ بکواس بند کر اوئے اپنی۔ اوہدے ہتھیں جمے پڑے۔ توں میرا یار نہیں ہیگا۔ میں تیرا یار آں۔ او میرا ابا سوچے گا، آہ یار آ، پتا نہیں میرا منڈا پونڈے پیندا وا۔ اپنے آپ توں کہہ دے، توں کہہ میرا سٹوڈنٹ آ۔ نالا ڈنگ۔ صحیح کہہ رہیا، صحیح کہہ رہیا، صحیح کہہ رہیا۔ میرا کلاس فیلو آ۔ نالے ڈنگ والا کوئی سسٹم نہیں۔ ایہنے تے کالا سوٹ سواؤنا سی، درزی نے صرف کالر لا تا۔ ساڈی فیملی تے فیر کپڑے پیندے آ، ایہناں دی سادگی پسند فیملی اے۔ ایہناں دیاں عورتاں نوں میرا سلیوٹ۔ میں نہیں کدی کپڑیاں چ دیکھیاں۔ ایڈیاں سادگی پسند، کپڑے پاؤندیاں ای نہیں۔ حالانکہ باجی جھونا۔ او کسے کھوتی دے بچیا، دین سلیا، توں ایتھوں دفع ہو جا، میرے ابو آؤن والے آ۔ چولا۔ اک ابو دی خاطر۔ اوئے، اک ای ہوندا وا۔ آ کندن چھڈ رہیا توں۔ اوئے کندن، کندن میں چھڈ رہیا کندن۔ تیری وجہ توں میں اپنا گھر خراب کیتا۔ او میرا کی گناہ، میری وجہ توں کیوں کیتا؟ اٹھدی میری، سویرے اٹھدی میرے گل پے گئی۔ کی ہویا؟ مینوں کہندی، یا مینوں رکھ یا اپنے یار نوں رکھ۔ فیر؟ میں کہیا میں یار رکھنا، تینوں نہیں رکھنا۔ ویری گڈ، نسلی بندہ یار۔ او تینوں میں کہیا 3 مہینے نہیں ہوئے آئی نوں۔ ہاں۔ او ایڈا کو سی، میں اودوں دا رکھیا۔ غیرت مند آ، غیرت مند۔ کوئی بھاویں نہ منے، نہ منے۔ توں کہہ ایڈا کو سی جدوں دے اسیں دوست آں۔ رکھیا کی؟ یار، فیر توں گل ہور پاسے لے جانا، بھل گیا سارا کجھ۔ کی ہویا؟ لبے دا پھٹا ذہن چوں نکل گیا۔ نکل گیا۔ اوہ آواز نکل گئی ذہن چوں۔ آہ ویکھ، جیہڑے پرلے پھٹے تے سی۔ کلاس فیلو تے سنیا۔ پھٹا فیلو توں پہلی واری سنیا ہونا۔ اسیں کسے دی پھٹا شکنی نہیں کردے۔ آہ جیہڑی ہے نا، ایہہ میں آواز بھل گیا، بس ایہہ چوں کڈھ دے توں وی۔ اچھا، ایہہ بھل گیا؟ ہاں۔ آہ نہ بھلیں۔ ایہہ تیری او۔ تیری وجہ توں اپنا گھر برباد کر لیا۔ حالانکہ اوہ سوہنی سنکھی اچھے خاندان دی، نہیں اوہ چھڈن والی۔ او چنگے خاندان دی تینوں دے کیہنے دتی اوئے؟ تینوں تاں سالیا کوئی رج اگلن نہیں دیندا، پتا نہیں کیہنے تینوں کڑی دے دتی اے۔ میں اکیڈمی نکلدے 9:30، اس ٹائم کون ہوندا؟ صفائی کرن تے 1.5 گھنٹہ لگدا۔ اپنی زبان نوں لگام دے۔ تیری وجہ توں اپنا گھر خراب کر لیا، اپنی بڈھی چھڈ تی، ورنہ اوہ چھٹن والی نہیں۔ منہ متھے لگدی اے، جوان آ، گبھرو آ، چنگے کا۔ ہن کی ہویا؟ اے میری زوجہ ماجدہ۔ آواز آ رہی ہے میرا؟ لگدا میری وی نہیں جا رہی۔ اے میری زوجہ ماجدہ، تیری وجہ توں میں چھڈیا ایہنوں۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی اے۔ میں تینوں دتی اے۔ میں پہلے تیری لئی اے، فیر ایہدی لئی اے۔ سالیا، سالیا، میں اوہنوں کیہا وی طلاق دتی نہیں۔ دو طلاقاں میں لے کے آیا۔ اپنا دماغ صحیح کرو بھائی۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی، میں۔ ایتھے ہی رہنا تسیں۔ اپنی بوتھی دیکھ، اس فیملی چ جچدی آ؟ شکر کرو، شکر کرو، رچ فیملی the بچہ تہاڈے ہتھے چڑھیا۔ موجاں۔ سہاگ رات نوں پتا کی ہویا؟ جیہنوں دس رہی آں۔ اوئے کھلو اوئے۔ تیرے توں بہتا پتا۔ بھابی جی، کیہڑی گل آ؟ فیر وی بندہ وا، بندے لڑدے ہی ہوندے آ۔ مینوں پچھو سہاگ رات والے دن کی ہویا اے؟ کی ہویا سی؟ کی ہویا سی؟ ایہنے دُدھ پیتا اے۔ ایہدے مار منہ تے تھپڑ۔ کی ہویا؟ پہلی رات دُدھ آؤندا؟ توں دس، تینوں آیا سی؟ میرا کی تعلق اے اس گل دے وچ؟ تہاڈی لڑائی آ کہ میری آ؟ آ گئی اے منہ چک کے، کالے منہ والی سڑی۔ او سالیا۔ یار، تہاڈے سامنے گولڈن کلر ہی آ۔ ایہناں کنجراں دے ذہن چ ماں۔ اوئے۔ بس، بس، اوئے۔ ماں۔ چل، چل توں۔ آ گئی سالی جپھے پاؤن۔ میں تینوں منہ لا کے راضی نہیں آں۔ اپنی ماں دی، اپنی اوقات ویکھ، آ گئی اے جپھے پاؤن۔ توں کھوتی دیا بچیا، بھابی نال ایہہ سلوک کردا، اوہنوں کالی کہندے آ، سالیا چنگی بھلی چٹی آ۔ کالی آ اوئے۔ ساری تے چٹی آ، کتھوں کالی آ؟ میں کو دساں کتھوں کالی آ؟ اپنی شکل ویکھ اوئے، شکر کر اوہنے تیرے نال ویاہ کیتا، تیرا منہ ایڈا کالا وا۔ ایہہ تاں میری ماں نوں دعا دیو، میں تاں تہانوں ویکھنا پسند نہیں کردی۔ ماں نوں دعا دیواں، میں تیرا شوہر آں کہ مست آں؟ بیٹھا تیری ماں والی دعاواں وی کری جاواں، جیہنے آہ چن چڑھایا۔ آہ دیکھ، زعفرانی پیدائش۔ اوئے، اوئے کافرانی آ اوئے۔ بھابی جی، فیر وی تہاڈا بندہ اے، فیر کیہڑی گل آ؟ میں ایہنوں گھر وڑن نہیں دینا۔ میں تینوں رکھ کے نہیں راضی۔ میں تینوں نہیں وڑن دینا۔ ٹر کے دکھا ذرا۔ ایہہ دے۔ لے، ہے رکھن دے قابل؟ توں ٹر۔ اینی گل آ ساری۔ ایہہ کیہڑی گل آ؟ تیری گرفت دا جواب لے۔ سالیا، ایدھروں اک ماراں تیرے۔ او بھابی کی سوچے گی یار؟ سوچی جاوے، جدوں میں رکھنی نہیں۔ میں تینوں نہیں رکھنا، میں تینوں طلاق دتی اے۔ میں لئی آ۔ میں تینوں وڑن نہیں دینا۔ وڑن نہیں دینا نا دے، آہ تے ہے ہی آ۔ وڑن دئیے اوئے۔ ایہہ تاں منڈا اے۔ تینوں لگدا آ وی 9 وجے توں بعد تینوں پتا لگ جائے گا۔ کی اے 9 وجے توں بعد؟ میں دسنا نہیں چاہ رہیا، بے عزت ہوئے گا۔ بھابی جی، فیر وی تہاڈا مزاجی خدا اے، کوئی گل نہیں۔ اوئے، ایہنوں کڈھ۔ او معافی۔ ماں دی، ہن پا جپھی، پا جپھی ہن۔ او سالیا، تینوں جمن والیاں نے نہیں پائی جپھی۔ تسیں ہن مینوں ہتھ نہیں لانا۔ میں لا کے وی نہیں راضی۔ آہ ہتھ، آہ تینوں لاواں؟ اوئے۔ اپنی جا کے شکل دیکھ، میری رہن دے۔ اوئے، کیہڑا آہ ہتھ؟ توں دوواں ہتھاں نال استنجا کر لینا۔ میں گھر چلی آں، میرے پچھے نہیں آنا۔ سالیا۔ توں ویاہ کرا لیا، سنتاں کرائیاں ای نہیں اسی۔ اوہ تیری ماں واسطے رکھیا برف توڑن لئی۔ بس جان دے اوہنوں، جان دے۔ بہرحال جو وی آ، توں وی ایتھوں چل ہن۔ میں کس نال آواں؟ یار، میرے ابو آؤن والے، میرا کجھ احساس کر یار، یاراں دا احساس کردے آ، جا دفع ہو جا۔ یار، ہن ابو دی خاطر نگینے نوں اگنور نہ کر۔ توں رہنا ایس گھر چ؟ میں ایس گھر چ ای رہنا۔ بس ٹھیک آ فیر، توں دوست نہیں، اج توں بعد ایس گھر چ رہنا تے ملازم بن کے رہے گا۔ ایہہ کی کہہ رہیا؟ تیرے منہ تے کہہ رہیا، ایہو جیہے منہ تے۔ صحیح نہیں کہہ رہیا۔ فیر دوست دوست ای ہوندے آ۔ فیر توں اگیوں کہہ، یا میں بے غیرت ای ہوواں جے ایس گھر چ رہواں ملازم بن کے۔ میں تے تیرا دوست سی، توں مینوں عزت نہیں دتی، میں ایتھوں دفع ہو رہیا، ایہہ کہہ کے جا۔ چل۔ نہیں، میں ایتھے صحیح آں۔ بے غیرت ہو کے۔ کوئی ایسی گل نہیں۔ عزت اللہ فیر دے دؤ۔ مینوں رکھنا نہیں ہن کسے نے۔ اک عورت دے کول جا کے میں سر جھکاواں؟ چل فیر اندر جا کے نا کپڑے چینج کر، اوہ پینٹ پا۔ ایہناں کپڑیاں چ میرے ابے دے متھے نہ لگیں۔ تے کوشش کر کے منہ تے وی شاپر چڑھا۔